یا بخائل جوہا یا قاہر العدو یا والی ولی یا مظہر العجائب یا مرتضی علی آدرکنی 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 بحق سکینہ علیہ السلام اللہم انی اسعالکا بحق محمد وعال محمد اللہم صلی علی محمد وعال محمد پاک مجلس دی قبولیت واسطے صلوات صلوات پڑھن نال زندگی ود دیئے عبادت مکمل ہون دیئے سارے بندے آل محمد تے صلوات پڑھو بادشاہ دین و دنیا نگبان شریعت ختمی مرتبت نگران عزاداری شبیر یعنی امام زمانہ دے ظہور و سلامتی واسطے صلوات اس مقام طاہرت صدیقہ عالمین شاہزادی دو سرا ملکہ ملک ممکنات شفیع محشر یعنی مجلس دی وارث بی بی دی آمد تے اکھی بند کر کے صلوات اے تھندار ایک کرسی چاہی دو رکھ جتنے صاحبان میرے سامنے صف آزاد تشریف فرما ہو اپنی اپنی دعائیں دی قبولیت واسطے بلند صلوات ماشاءاللہ لا حول ولا قوة الا بالله العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنة للمؤمنين الصلوات والنار للمعاندين والكافرين الصلاة والسلام على نبی العظم ابی القاسم محمد اوہ اللہ دے بندیوں میں نبی دنا چاہے نبی تے اللہ ہی صلوات ہی نہیں پڑھی جی میں تُساں بندے اچھے تھے پڑھی صلوات وَعَلَىٰ ضربته علي في يوم الخندق أفضل من نباضة ثقلين امام المشرقین والمغربین بالحسن والحسین یا امیر المؤمنین امام متقیان تھے صلوات حمد رحمان اللہ دا احسان ملک الملک دا جس میں حربان تے کریم اللہ نے صلوات پڑھ لو آل محمد
انہوں لہا چا پیڑے تو انہوں لایا میں تلے کیوں بیٹھے ہو خیر تے نے صحت تے ٹھیک ہی نے مجلس پیڑے تے چڑھے بیٹھے برا چالا پیڑا پرا لے وہیں دے رہے تے وہیں رکھے امام حسین دی مجلس یا علی دو ترے نوجوانہ ماشاءاللہ سبحان اللہ اکھیے ایک عزیز نعرہ ہی مرایا پچھلے بندے بولن تو بجائے خود کئی بندے سر نو حرکت دے من دی تکلیف ہی نہیں فرمائی میں سید دی بات سن لو امیر المومنین دی ولایت دے سامنے بندے دے بولن دا سیلہ ہے بندہ قبر دے عذاب تو بچویں دے بڑی مہربانی بہت بہت شکریہ احسان اس رحمان دے اللہ ایسے ہادی دیتن جڑے سارے سیدن سارے معصومن سارے بے عیبن اللہ نے ایسی قوم بھی زمین تے خلق کر کے بھیجیے جنہوں اللہ نے ایک محمد عطا فرمایا ماتمی خوش نصیب ہیں جنہوں خدا 12 محمد عطا فرمایا تھوڑا تھوڑا بول لوے آئے نہ بول سکے آئے تا سیدوں کے کنسیشن پیا دینا سر حلال ہوئے تاکہ حمایت آل محمد ہی توڑا نام لکھی ہوئے کہ یہ بندے بھی بات حمایت دیا کہ ایک سطر پڑھ کے مسئلہ پڑھنا نبی معاشر چاکسن کہ آل معاشر ہاتھ کھڑا کرو جڑے جڑے بندے دا میں محمد مصطفیٰ تے احسان ہے تو سا ہاتھ کھڑا کرو احسان دسو میں کرنا ماتمیانوں میں ممبر تے کھڑا ہو گئے ماں حسین دی راضی انہیں نبی فرمائے سے کہیں دا کوئی احسان ہاتھ کھڑا کرو بندے آکسیں یا نبی اللہ ساری لاکھ تے کروڑ مرتبہ مجال اسا کون ہونے ہیں تو آدھے اتے احسان کرن والے یا نبی اللہ تو آدھے لکھاں احسان ہیں یا رسول اللہ تو آدھے لکھاں احسان ہیں یا نبی اللہ تو سسن خدا دا تعارف کروایا یا نبی اللہ تو سسن کعبہ دیتا یا نبی اللہ تو سسن قرآن دیتا ہون تو کچھ نہ ہو سی یا اللہ شاءاللہ میرے ٹائم میں کچھ نہ ہوئے تو صحیح آمین آکھو ہاں اعوذ باللہ مکی نہیں تو بجلی بھاگ گئی اے نبی فرمائے سر قائدہ احسان بندے اکسن یا نبی اللہ تو سب محسن عالمین ہو تو آدھے سارے اتے احسان ہیں اسا کون ہونے ہیں نبی تے احسان کرن والے جلال پورا لے کئی اجے بندے بھی معاشرج کھڑے ہو سن جڑے اکسن یا نبی اللہ تیرے ڈھیر احسان ہیں یا رسول اللہ یا سونا مکی مدنی مدثر یاسین تا محبوب کبریات تیرے ڈھیر احسان ہیں تائیں سانو اللہ دا تعارفی کرایا کعبہ دیتا قرآن دیتا علی دیتا حسن دیتا حسین دیتا اور نہیں فرمائی میری کہتے بڑی مہربانی بہت بہت شکریہ پتہ تے لگا نا جو مجلس ہوندی پہ مولا تو آجے احسان نبی فرمائے سن میں سوال آسان پیا کرنا جی دسو نبی فرمائے سن جیدہ جلال پور راندے آئے اوچگل امام راندے آئے مکے راندے آئے مدینے راندے آئے میں محمد مصطفیٰ دی بات غور نال سنو ادو وادی فنا اچ رہ کے کئی بندے میری اہل بیت دی ہاتھ نال آنکھ نال زبان نال ارادے نال روٹی نال کپڑے نال پیسے نال کسے انداز اچ میری اہل بیت دی حمایت کیتی ہوئے وہ بندہ ہاتھ کھڑا کرے محمد جنت دا ٹکٹ الاٹ دے بڑی مہربانی سبحان سبحان یا لاکھ احسان رحمان اللہ دے جائیں
ایسے سردار عطا فرمائیں۔ اتنا ہی میرا قصیدہ کافی سمجھائے۔ 13 سفر المظفر دا دن ہے، مصائب دا دن ہے، شہادت دا دن ہے۔ آخری بندہ مخصوص مضمون پڑھ سی۔ اگر ساری دنیا جلال پورا لے ہوں علی امیر نو سمجھ ویندی، ہر بندے تے واجب ہے میں سید در ویکھنا، روندہ وہ بندہ ہے جنہیں دل نو ٹھوکر لگے، روندہ وہ بندہ ہے جس تے ماں حسین دی راضی ہو ونجے، ہر بندے دے واسے چی نہیں رومنا۔ یہ بھی سرداران دی خیرات انہیں آل محمد دے دکھا نو رومنا، یہ بھی رضائے سید اچ بات شامل ہے آل محمد دے غمچ رومنا۔ اگر ساری دنیا علی امیر نو سمجھ ویندی، بعد از نبی سردار تسلیم کر لیندی، جلال پورا لیوں کدا ہی بھی 2.5 گھنٹے اچ وسدہ گھر برباد نہ ہویا علی دی دیدہ۔ ساری دنیا علی نو سمجھ ویندی۔ میرے واجب الاحترام حافظ صاحب پڑھ دے بیان، اگر زمانہ علی نو سمجھ ویندہ، علی دیاں جنگل چھپارے دے میں نا، اگر زمانہ علی دی سرداری تسلیم کر لیندہ، 1400 میل دے سفر علی دیاں نہ کرنا۔ موقع دی بات پہ کرنا، میں ثواب پیدا پہ کرنا تیرے رومن دا، تو آجی انکھی جانے پاک حسین دی پاک اممہ جانے۔ اس سارے کربلا تو کوفت شام تائیں اس دکھ بھری کہانی ہے ایک عظیم کردار ہے۔ میں ماتمیہ دے حکم دی تعمیل پہ کرنا، ماں حسین دی انہاں دن راضی ہوئے تو مولا ماتمی ایک بیمار ہے، مولا اس نے بیمار کربلا دا صدقہ صحت عطا۔ جیڑا 1400 میل دا سفر کیتا ہے نا علی امیر دیاں، اس سفر جے کردار وفادہ جلال پورا لے اس دنا ہے ملکہ زنجبار، صحیفہ وفا، ملکہ وفا، صاحبان ایمان صاحبان غم جے کنیز ہے تو محمد دی دیئے، ساری شاہزادی ہے، ساری سینے، اور مہربانی جناب حضرت فضا دی وہ سانو اپنا نوکر قبول کر لے۔ کون فضا؟ جس نو حسنین ماں سلے دے۔ کوئی لمبی تمہید نہیں، بڑا جلدی وین پہ کرنا۔ زندگی ابھی کوکا مرن والا ماتمی، اللہ تیرے نام اعمال چی کوکا درج فرمایا، جڑیاں قبر چی ڈہی میں نہیں معاشرے چی ملی۔ میں سید دے دعا اوکھے سفر جیویں سنگلاخ میدانہ دا سفر ودھدا آیا ہے، حضرت فضا دا حوصلہ ودھدا ہے، حضرت فضا دی وفا ودھ دی آئی، دھوپتے بیٹھیاں علی دیاں پہلے فضا بیٹھی۔ 16 ربیع الاول دی شام نو بازار ای داخل ہوئیں، میں سید پاکستان دے ہر ممبر تے پڑھدا اپنے عقیدے مطابق ہاتھ کریا تے ہاتھ کر کے آکھیا او محمد نبی دے کلمہ پڑھن والو، انہاں نو کچھ نہ کھو، انہاں نو پتھر نہ مارو، تسا جان دے نہیں، یہ تو تواڈے نبی محمد دیاں میں پتھر مارو، میں انہاں دی کنیزاں، میں انہاں دی ماں دی کنیزاں، جتھے ہجوم ودیا اتھے بیبیاں کان چادرہ فضا منگے ہاں، جتھے بندے اندر رش ود ونیا بی بی دے ٹرن واسطے راہ فضا منگے ہاں، بازار دی مسافیت مکی دربار ای داخل ہوئیں، 3 دیوار، ترائے راتی ترائے دیں، باب و ساتھ دے سامنے ایک مقام ہے، کچھ قدمان دے فاصلے تھے، جیڑے ظاہر بیٹھے ہو ویکھائے ہو، جیڑے نیہ گئے ونیو اربعین دا ماتمی کر رہا ہو، مقامی ویکھاؤ، ترائے دیں تے ترائے راتی فضا سامنے کھلی رہی ہے، کانٹ پچھے علی دیاں کھلی رہی ہے۔ 3 دیوار دربار سڑے نے اتھے بھی فضا بی بی دے سامنے، حیاتیوں بھی
جائیاں دی عزت ہوئی میں پڑھدا رہنا این پردہ بن کے کھلیے شہزادیاں دے جلے نہ حرام زادے آنکھیا نا جو بہن مر گئی کربلا یا شام آئی اے جڑا مثل کھلا کمینہ پڑھدا اس آنکھیا نہیں وہ ضعیفہ دی کنڈ پچھے کھڑی ہے اے جڑا تخت بیٹھا یزید اللہ استعلانت کرے اس حرام زادے آنکھیا علی دیاں دی انواکھو میرے دربار اچ پردیاں دی ضرورت نہیں اور اس ضعیفہ نہ ہٹاؤ حضرت عالیہ ممکنات دی شہزادی فاتح اسلام بی بی فاتح شام بی بی تو بی بی رو کی آکھیا یما ظالمین ظلم کرے سن مدہ غازی کوئی نو تو اگو ہٹ وانج رو کی آدھی یا مانت ساڑ یہ ناک جو میں تیرے اگو ہٹ ونجا ایسا ہیں لوگ زمانہ خوشیاں ویکھن واسطے زندگیاں منگ دین میں تیرے نانے محمد تو تیرے دکھاں کان زندگی منگی ہے دعا منگ نبی پاک دی دھیئیں اللہ کریم من طاقت دے وے میں تیرے اگو ہاں قدم نہ حلاواں مر جاواں تیرے قدماں تے مگر میں اگو ہٹا نہیں بی بی ماحول تیرے قابل نہیں یہودی حبشی مسلمان عیسائی سرداران دے نا تو اسلے شام دے بازاران دے نا ہاں عیسائیاں دے کافی محلے شام اچھ موجود ہاں آدھر دورے مارو اس ضعیفن ہٹاؤ فیضہ دی وفا کھلا پڑھنا اما ہٹ منج بی بی ادھی نہ ہٹ دی انہا پہلا دورہ مارے ہتھاں تے جلال پورا میں ایک لفظ لائے لو رومن تو اڈے مقدر دا کیڑے ہتھاں تے دورہ لگا ہے جنہ ہتھاں نال پنج تن پاک دے کھانے پکائیں دی ہے شاباش موقع دی شاہ پہ پڑھنا ماتمیاں واسطے ماتمیاں دا حکم ہے جنہ ہتھاں نال پنج تن پاک دیاں روٹیاں پکائیں دی جنہ ہتھاں نال حسنائن دیاں ظلفاں کنگیاں دیتی ہیں جنہ ہتھاں نال پیغمبر دے سامنے نالین رکھیے جنہ ہتھاں نال پیغمبر دی دی دے سامنے نالین رکھیے خون آیا شیعہ سنیوں میں کدائیں ممبرت خون نہیں پڑیا ایک میری اپنی عقیدت ہی ہے جناب حضرت فضہ دے نال میں نوری گل امام دا پتر بھی جاننا فضہ نو آل محمد دے نال کتنی مودت تھا میں انہیں پڑھ درانا خون نہیں جنیا دربارش بلکہ وفا دی عبارت جنی زندان ڈیا جن دی چھت کائی نا روندیاں رہیاں پونے 2 سال نال فضہ وین کیتے قیدہ چھٹیاں نہیں میں قیدہ چھٹنا لفظ کدہ ہی نہیں پڑھے چونکہ بی بی شام فتح کی تیا قیدہ انہاں دیاں چھٹیاں جو حاکم اپنی مرضیاں نال رہا کرے اتنے حاکم مجبور ہو کے رہائی دیتی ہے فاتح شام ہو کے مدینے آئی مروانیاں دی حکومت آ گئی دو جیوار سجاد نو شام ونجنا پائی گیا ماں پتر صلاح بیٹھے کر دن اتھو دیوار نالو تسبیح پڑھ دی اٹھی آسا ہاتھ چھے قدمت ہاتھ لا کے آدھی دی علی دی وات کیڑی شام دے مشورے بیٹھے کریں دے واہ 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 ترہ سنن دے کیا کہنا پاک علی حسین رو کے آدھی اممہ اوہا شام بی بی آدھی تی شام تا فتح نہیں ہو گئی اسلام نو فتح مل نہیں گئی اممہ مل گئی یہ سند واسطے شام پہ وینی ہے کون سجاد میں قدم چوم کیا دی علی دی میں نال نہیں ونجنا میں تیرے نانے نبی تو زندگی میں نہیں آئی ایک کتنے ماتمی لب سمجھے سن فضہ رو رو کے آدھی بیٹھی ہے میں نو نال لئی وانج مت پردیس اچ کنیز دی ضرورت پائے وجہ واہ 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 مرحبا پاک نبی راضی ہوئی پاک نبی دی پاک رلی ہوئی دی راضی میں سید دی دعا ہے مت پردیس اچ کنیز دی ضرورت پائے ونجے آگئے شام دے بارو اے باغ امیہ بنو امیہ نے ایو باغا جتے بنو امیہ دے امیر اپنے مہمانہ دا استقبال آگے کر دے ہو اس باغ دے بارو پہنچیے دو جیوار ممکنات دی شہزادی صدیقہ ماں دی صدیقہ بیٹی بی بی فرمایا اما درخت ویکھاؤ جتے میرے حسین دے سر علی سانگ کھڑائیاں نے فضہ دوڑ کے آدھی درخت بھی موجود ہے موجزہ بھی موجود ہے آئیے بھرادہ موجزہ دی ٹھس پتیاں چھ خون پہ جڑ ہے سفید رنگ دے بڑے بڑے پرندن آسمان تو اتر دن پر رات چھ مس کر دن تڑف دن تڑف تڑف کے زمین تے مروین دن فضہ دی آ بھرادہ موجزہ ہی ویکھ پرندے مردے ویندن تیرے بھرادے خون نال پر مس کر کے
سیدہ اتنا بیان کر سکنا درخت تلے بیٹھی پہلا وین کی تس بھینڈو جیوار شام آئی تریجا وین کی تس حسین ہون میں پیدل ٹور نہ سکتی تیسرا وین کر کے آدھی بی بی رو کے آدھی ہیں حسین ویر ہون تا تیرے ڈکھا پرندے ہی تڑپ تڑپ کے مردے میں جا روح جنت تو ٹوریا 18 سال ہو گئے اس ممبر تے ذاکری کر دیں حسین دیاں نہ اگے کدائیں مستورات دا غسل کفن پڑھیا نہ آج پڑھنا غسل مل گیا کفن مل گیا محمد دی دھی دی کنیز نو پاک سید جناب عالیہ نو ایک پاسے نبی دی دھی دی کنیز بیٹھی رون دیئے ایک پاسے جناب باکر تے سجاد چونکہ میری غیرت دا مسئلہ مولا تیری عزتاں دے پردے سلامت رکھے میں تینو کفن ایو کوئی دا سکنا جلے فضا منگیا آنا علی امیر دی دھی واسطے کفن جنت دے سردار بھیرامان دی بہن واسطے کفن سید و ساجد دین دی مظلومیت دی قسم ہے شانیاں تو ابا لہائی سو ملوٹی ابا لہا کے ہاتھ ودا کے ادن اممہ پھپینوا کے نراز نوزی میں نو کربلا دی لوٹ کھا گئی ہے اممہ فضا ایک کفن دے علی امیر دی دینو دفنایا کھٹی کھٹائی قبر ملی مک گئی تمید دو وائن سن لو جناب سجاد رو کیا دینا اممہ فضا کائنات دا نازے میں تیری مہربانی تو ماں سے دینا جی رات روان والا سجاد ڈاڈی اممہ وطن ونیا ہیں جناب فضا نو جلال پورا لے وطن دا کوئی نہیں پتا لفظ وطن آیا فضا دی ڈھا نکلی پوان دی بیٹھی ممکنات دی ملکہ دی قبر دے بی بی دی قبر چوم کیا دیئے باکر دے لاکھوں منی کیڑا وطن مدینہ رو کیا دیئے تن پاک نبیین دے سلطان دا وطن ہے سجاد میڈا وطنی ہوئے جتھے رول کے مر گئی علی امیر دی دھی دی قبر بن گئی ہون وفا دی سند لیساں ممکنات دی ملکہ دی قبر تے باساں مجاور بن کے نہیں اشیاء سنیاں میں نو علی امیر دی پاک دی دے مدفن دی قسمی فضا قبر دی پارے دار بن کے 35 سال بیٹھی دشمن دا ملک پارا دی تسالی دی قبر دا پہلا کم واجبات وحدت تیری حیاتی ہوئے پارے دار جی میں جناب علی نے مدینہ نبی دی قبر دا پارا دیتا انہیں فضائی شام دے بارو پاک بی بی دے قبر دا پارے دار بن کے بیٹھی رہی ہے پہلا کم واجبات توحید روز نوافل تسبیحات تو فارغ ہو گیا مشک بھر لے آویا اللہ جانے کتھو بھر لے آویا رکھیا تسی سین دے پواندی ہر گزر دے بندے نو خود بلا کے آکھیا دمشقی شامی اگر ترہ لگی یا میں تین ٹھنڈا پانی پیواما مویتے دبروی لکھنوی 1876 دے لکھی خلاصت المصائب اچھ لکھ دیں ایک شامی جوان نو سڑ کے فضا پانی پیوایا اس جام خالی کی تا جیب اچھ ہاتھ پایا آپ روتے ہاتھ دے کے یہ جیب اچھ ہاتھ کیوں پائی ادھا اممہ یا امی اے اممہ تیری خستہ حالت ویک کے تیرے ملوٹے کپڑے ویک کے اتھے جنگل چلا جانے کہیں دی قبر تے کلی بیٹھی ضعیف ہیں میں کوئی تیری مدد کرنا چاہنا اللہ جانا جلال پورا لے تین کی میں میرے گل دی سمجھا سی اس شامی آکھے نا کچھ مدد کرنا چاہنا تسبیح اللہ ہاتھ چاہ کے دی خبردار مدد دا نہ چاہیں تو جان دا ہی نہیں میں نے وہ بھائن سڑین دا جائیں نبیان دی مدد کی تھی میں غریب نہیں میں حسین ماں سے دیندہ اگر میری کئی مدد کرنا چاہنا ہے تو کربلا در منہ کر کے قربان حسین تیرے تسے اکبر دی ترے دو جا کم تری جا کم فی زیادہ جلے فارغ ہویا قبر تے سجا خبر رخسار رکھ کے آکھے علی دی دی نہیں بھولدہ ڈاہویں یاری دی رات تیرا پہرے دا دیونا نہیں بھولدہ سورہ ربی رول دی رات نو شام دے بازار تیرا برکیاں دا منگنا اما قدن بھولدہ قیامت یاد راسی 35 سال یہ کم کیتے 24 محرم دی زہرائن پڑھی زہرائن پڑھ کے آلیہ دی قبر تے پواندیوں رو رو کے آدھی بیٹھی بی بی حکم آگیا تیری مہدہ تے زندگی دی رات پہلا دیئے آخری رات جمعے دیئے 35 سال تیری قبر تے مجاوری کیتی ہیں جنگل اچباہی کے اگر تو حکم دے میں میری آخری رات حیاتی دی میں جمعے دی رات دا چراغ اس دا بالا ماں جن دے دیوے بالا نالا مدینے رات بیٹھا رہوں دا
واہ واہ مرحبا میں حق پہنچ گیا دھیاں دے پردے ہونے اما میرے سلام آکے دوں آسیاں دے ٹیک تے ٹر دی ہوئی تھک پویا باہرہ ویا بات بی بی سکینہ دی قبر در منہ کر کے آکھیا حسین دی دی ناراض نہ ہوئے ہون ڈاڈی دی کنی ضعیف ہو گئی تو آدھے دکھا مار مکایا ٹر نہ سک دی مغربین رستے چ پڑی سی مغربین تو بعد آئیے قبرستان دی آتے شام دی فوج دا سپاہی قبران دا پہرہ کھڑا دیندہ سلام کر کے دی بیٹا میں بھلن والی مستور نہیں ایک تا رات لائی پئیے دو جا 35 سال ہو گئے 3 میں ضعیف ہو گئی ہیں 35 سال پہلے انہا قبران لی جاتے حسین دی پگ دا وارث سجاد 4 سالان دی بھین دفنا کے گیا ہا بیٹا میں دس سکنا ہے انہا قبران چو حسین دی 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 کیڑی قبر ہے دمشقی رو پیا ایسا کہ اما لازا پہلے آمیں وارث آئے ودیان تے اپنے اپنے مرحومین دیا قبران تے چراغ بال کے رکھ دے اس تو وڈا جملہ ہی کوئی نہیں پورے مضمون ہے اما میں نہ روا نہ پوچھ ٹور دیوائن تے کھبے سجے وے دیوائن جیڑی قبر دے سیران دی چراغ نہ ہوئے سمجھیں غریب حسین دی قبر ہے الحمدللہ زندہ بات ماتب کھن والے ماتمی ماں حسین دی راضی ہونے میں کدائی نہیں پڑھے جلال پور علیہ سیران دی آئیے پمان دی جان پئیے بی بی دی قبر تے پتھر پہ چم دی قبر تے سلام سردار دی جواب نے سنیا قبر چم کیا دی شبیر دی مظلومہ دی نوکر تے ناراض ہیں قبر شو آواز ہے ڈاڈی بھلا یتیم کہیں تے کیا ناراض ہوں دیں ڈاڈی میں کہیں تے ناراض نا مگر ڈاڈی آج اپنی غریبی دا احساس میں نے قبرش ہویا ہے ڈاڈی واقعی جہندے کل 35 سال بیٹھی رہی او امیر پیو دی دیئے جہندہ آخری سلام کرنا ہی واقعی میں غریب پیو دی دی پوری رات جناب فضا گلہ کیتیاں رون دی رہی ماتم کر دی رہی 5 محرم دا دیں چڑھ بیا سلام کر کے دی بی بی میری نوکری قبول فرمایا ہے چاندیاں وفا دی سند علی دی دی قبر تو لما میرا وقت موت دا نزدیک آ گیا ہے میں تیری پھوپھی دی قبر تے ویندی پئیاں سکینہ مڈا آخری سلام بی بی فرمین دی ڈاڈی ایک بار روکنا میں پوچھنا سگی رات تیرے کولو اے دسا کدائی کوئی مدینے ہوئی آیا فیضا رو کیا دیئے کیوں پوچھ دیا ہوں کوئی آوے ہاتھ تیری قبر تے ہی آوے آدھی ڈاڈی پوچھ دی تاں آخر میں جو بھینا ایک رات روک گئی سی آجن رات روندہ ہے واہ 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 الحمدللہ رات رو کوئی سوں یا جانا نہیں سین کوئی نہیں آیا آ گئی 1.5 بار دیں دا 5 محرم دا بی بی عالیہ پاک دی پاک قبر تے پوان دی روندی بیٹھی اما روندی کیوں ہیں سین جنگل دا معاملہ ہے جتھے ٹور دی پئیاں نا اتھے تا میڈا جنازہ چامنا لائی کوئی نہیں اتھے میڈا جنازہ پڑھامنا لائی کوئی نہیں بی بی دی قبر ہی چوازے اما تو کوئی بے وارث ہے اما تیرے وارث تا مدینے آلیں اما اگر سفر ہے تا شام آلیں واسطے تیرے واسطے مدینہ کوئی سفر نہیں میں ممکنات دی ملکہ میں تیرے نال وعدہ پہ کرنی ہوں مدینے منہ کر سجاد نو سڑ جیڑے پرانے آزادار بیٹھے ہو میں سیگے دروی کہا بی بی دی سجاد نو سڑ مدہ وعدہ ہی کہیں مجبوری دیتا ہے آپ نہ آیا تا باکر ضرور بھیجے سی ظاہر ملی ہوئی سید ساجدینو اللہ مروانیوں تے لعنت کرے بھلا اے میں دسو سجاد تے ظاہر دا یہ شیعہ سنیوں کو جوڑا خطبات زین العابدین کتاب خود مولا سجاد فرمین دین کہ وقت پہلے میں نے بہن دیا سوالاں ضعیف کیتا ہے اور میری جگر دی موجد میرے ماما دے درباراں دیاں پیشیاں جہندہ جگر ہی کوئی نہ انہوں ظاہر دی کیڑی دیوان دی ضرورت تھا تڑف دے پہن اولاداں جھنڈیاں بیان دیاں بود ادھے فضا مدینے در منہ کیتی کھلیے رو رو کے آدھی کھلیے سلطنت غیرت دا سلطان سجاد شام دے موڑان دا مقتول سجاد علی دیاں دیاں دا مہاری سجاد لبائک اما سر چایا کھی وس بیاں پتر باکر دو بائیں ودائیاں اللہ گواہی نے جلال بورا لے او پیو نو تڑف دا ویک کے جناب باکر بابے تے جن بین
اتوں داڑی چمی نے جتوں بابے دی اکھیں دی رات پئی رل دی آئی داڑی چم گیا دے بین بابا اوکھے ٹائم کیڑی مانو لبیک آکھی امام دی آواز آندیے باکر لال شریفانو وقت نہیں بول دے آؤ میرے نیڑے آ میں تینوں اپنی ماں دا تعارف کرویں دا انگلی دراز کر گیا دن بیٹا آؤ میری انگلی دے درمیان وے باکر دی آواز آندیے بابا کئی ضعیف ہے جیڑی بوسیدہ قبر تے بیٹھی رون دیئے جلے بیٹے آنکھیں آئے کئی ضعیف ہے آدن نیڑے آم ضعیف نہیں باکر دا منہ جم کے رت رومن والا سجاد آخری ٹائم رو رو کے آدھے پہنو شام دے باہروں سارا فضا دے گئیے بدلی ماں تادی چھایا میری پگدا وارسواں ہائے وہ جلدی ونجواں متایوں دا دل گھبرا میرے ریکھ بابا تلے نہ ویک میں تیری اکھیں دی ہنجو دا ثواب پیدا پیا کرنا جل پیو وین کیتا ہے اولادا جھنین وین ایڈا باکر بابے تے جھنیاں باکر دی لاندی ڈاڑی چم کے سجا رو رو کے پتر دروے کے آدھے پائن نہیں بھول دے وکا تے شریفہ کو وزاد پالنوا لی مائے دے میں غسال کفنوا میں کون بات دے وچواں پہلے ان کو ونیا دفنائے اللہ گوائے جلال پورا لے اجازے امامت نال میرے مرشد سجاد باکر نو شام پہنچا جائے میں کدائی نہیں آکھیا جو فضا باکر تو بھول گئی ہوں میں کانڈ پیچھے باکر پہنچیا ہوں ویلے سجا رخسار قبر تے رکھ دی پئی رو رو کے آدھی پئی سڑیا تیم انہاں دی مرضی کوئی آوے یا نہ آوے کانڈ پیچھو باکر دی آواز آئیے ڈاڈی میڈا سلام ہوئی میرے دیکھے زندگی ہوئی اپنی موت فضا نو بھول گئی ہے قبر تے تلیاں ٹیک کے اٹھیے بائیں ودھا کے آدھیے 35 سالہ بعد آیا ہے میں نو ڈاڑی چما باکر چھوٹی عمر قیدہ نبھائیں نہیں باکر ڈاڑی نو گلا کے ڈاڑی دا سار کھلا چم دائے آدھیے باکر آج پتہ لگ گیا میں توڑی ڈاڑی نہیں میں توڑی کنیزہ میں نو پتہ لگ گیا توڑی ڈاڑی محمد دیئے میں جو سڑیا سجاد نو ہے کہ ہو پوے آج میرا جنازہ آ پڑھایا باکر فضا تے گلی چوبائیں کٹ لیا آدھن ڈاڑی گلے نلے بابے دی وڈی مجبوری آئی آدھی ہے میری موت گھولے چایا میں نو سجاد دی مجبوری دسا روندائی کھلائے تیرو کہ آدھا کھلائے میں لزار گئی ہے اللہ راسی کو وپی آئے وقات اپنا گزرندہ پائے جگر دے ٹکڑے وہاں